جناب عزت امام محمد سلیم عمر صاحب تسی آ جاؤ. سارے براہمانوں میری طرف السلام علیکم. بابا گل فام شاہ کہ سجی اجازت رانا غزن فرباس توجہ کرنی ہے کہ کربلا دے میدان اتے بن کے نانے دی شان آیا. کربلا دے میدان اتے انجی حاضری واسطے دو شیر جی. کربلا دے میدان اتے بن کے نانے دی شان آیا. جایا زہرا دا دین اتے وارن اپنی حجان آیا. صدقے جاما عمر میں ویکھو جو 6 مہینے دا دے کے اصغر سر کٹا کے بھی نیزے اتے حسین پڑھدا قرآن آیا. بڑی مہربانی بڑی مہربانی. ٹیپو کاما صاحب دوڑے جناب مار نصیر کاما صاحب ریاست چشکانہ صاحب بھائی اکبر کہ انہوں لب گئے پھردے وانج بیٹھا سنگتان دے شاہی دربار. پھر گول فام شاہ صاحب انہوں لب گئے پھردے وانج بیٹھا سنگتان دے شاہی دربار. گھٹ مول تو وکدا میں وطیوں مودی نفرت دے بازار. تے میرے اتھرو ویکھ کے ہستا ہاں پتھر دا دلدار. میری آس دا عمر جنازہ اٹھیا دی تاڑیاں دے کڑکار. بڑی مہربانی.